السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 3 کو ہو چلے نیں تے باقی اج سی جمعہ تے جمعہ پڑھ کے ڈیرے ول آ گئے آں تے اج جیہڑا نا اوہ لین آئے آں دابڑے چ کندا کندا، کیونکہ جیہڑا نا ریڑھی نال گوہا سٹنا اے تے گوہا جیہڑا نا اونج چمبڑ جاندا، فیر جے لدن جاؤ تے لہندا نہیں۔ تے آپاں اوہ پہلاں کھلار لاندے نا وچ دابڑے چ لے کے جانے آں تے ریڑھی چ کھلار لاندے، فیر گوہا جیہڑا نا سوکھا لہہ جائیدا۔ ہن ایتھوں آہ گندا جیہڑا بھو اے نا، ایہہ پانے آں تے چلنے آں، چل کے گوہا سٹنے آں۔ اج سانوں وی گوہا سٹنا پے رہیا، اگے شہاب صاحب سٹدے نیں، کیونکہ جیہڑا نا اج شہاب صاحب نوں پے گیا ول تے اوہدی وجہ توں نال سانوں وی لگنا پے رہیا۔ تے ہن تے ول پے گیا، تہانوں جا کے اوہناں دی حالت وکھانے آں، لگے ہے نیں، بڑا جیہڑا نا کم نال سانوں وی اج کرانا پے رہیا گوہے والا۔ باقی اونج وی تے نال کرائی دا سی، بٹ اج اوہناں دا وی نال اوہناں نوں ہتھ پوانا پے رہیا۔ ہن چلنے آں، چل کے اج the routine تہانوں اپنی شیئر کرنے آں۔ میرا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں ایہدا پورا مزہ۔ شاباش، چس آ رہی آ؟ آئے، اج ایہہ پٹھے وڈھنے نیں ریڑھا، توں سانوں اج ول پا کے وہان لگا۔ ہاں۔ تے کی کریے، پٹھے تے وڈھنے نیں، اپنی ڈیوٹی پوری کری دی اے۔ کم چھڈ کے جیہڑا شروع کریے، اوہ نہیں نسی دا۔ چل۔ تھاں تے اپنا صاف کر لین دے تہاڈا۔ ادھر طیب ہوری کترن لگے نیں پٹھے۔ دوجی واری، اک واری ساریاں نوں پا کھڑی اے۔ ایہناں پٹھے کھا لئے نیں، مجھاں ہی اپنیاں کھاندیاں نیں۔ شہاب صاحب نوں گوہا سٹا کے اینے چر چ جیہڑا نا طیب ہوری پٹھے کتر لین دے، فیر اسی دھاراں کڈھاں دے تے شہاب صاحب پٹھے وڈھن دے۔ ہے نا کہ نہیں؟ ویکھنے نہیں، وڈھنے نیں۔ میں پچھیا نہیں، میں دسیا وڈھنے نیں پٹھے۔ اصل نرا شٹالا کھاندیاں نیں، تلکن ہی تلکن کیتی نیں۔ ادھر شہاب صاحب ریڑھی فل پئے کردے نیں، ادھر اپنے شٹالے دے دو کیارے مک گئے نیں۔ اج جیہڑا نا اودوں اگلے کیارے نوں ہتھ لا دینا اے۔ اج جو وے تے پٹھے پئے نیں، بٹ جیہڑا نا کل واسطے وڈھنے نیں ایہہ۔ تے ادھر چیک کرو، کنک نوں کل پانی لایا سی، بٹ اج جیہڑا نا ماڑا ماڑا بدل سی، اساں آکھیا بھاویں بدل وس پوے تے جیہڑا نا اونج بھیج جے دی، نالے ایہہ اوہ پراں جیہڑا کھال جاندا اے، اوہ صاف کرنے والا سی۔ تد واسطے اج جیہڑا نا کنک نوں پانی کوئی نہیں لایا، ادھی پیچ گئی اے، ادھی پیانے والی اے۔ ایس شٹالے نوں وی سوکا لگیا اے، ایہنوں وی جیہڑا نا پیانا وے، پہلاں کنک پیا کے۔ ہن نالو نال گوہا سٹنے آں، کم کرنے آں۔ اندر ایڈے ودھیا ہرے پٹھے لبھدے نیں، باہر جاندیاں نیں بھجدیاں، ہیں۔ او بھئی، جیہڑا نا اک پھیرا جیہڑا نا گوہے دا لیندا اے، ادھر گھوڑی تے مجنوں جیہڑا نا پٹھے پئے کھاندے نیں۔ چل۔ اج شیری مجھاں چون لگے۔ روز ہی توں کٹا چھڈنا۔ کل وی میں کھول کے دتا، اج کھول نہیں۔ آ پھڑ۔ آ نہیں کجھ۔ گاڈراں تے پئی آ۔ چل۔ او یار۔ ہے شیری؟ اے ویکھی پانی نکلدا۔ چونی آ؟ ہاں۔ چل۔ کتھے ہو؟ لے دو دھاراں مارنیاں، فٹافٹ مار۔ دوسرے دی کڈھاں۔ چل بس کر، چوئیے۔ پھڑ۔ ایتھے کھلو دا۔ انج ہوئی دی۔ بس۔ بھائی، دھاراں کڈھ کھڑیاں جے، ہن پانی ڈاہن لگ گیا۔ ایہہ کٹیاں نوں پانی ڈاہنے آں۔ ادھر احمد صاحب وڈیاں مجھاں نوں پئے ڈاہندے نیں۔ ایہناں نوں ڈاہ کے فیر دوجی واری پٹھے پانے نیں۔ فیر احمد صاحب ایہناں نوں پٹھے پانے۔ ہن ایہناں نوں ڈاہ لئیے، ایہہ روڑھن دی کوشش آ۔ ایہہ روڑھ چھڈدی اے، ایہدے کول کھلونا پیندا۔ پانی مک گیا، پانی ہور لیاؤنا سی، پر ایہنے میرے جاندیاں نوں جیہڑا نا پچھوں دابڑا موندا کر چھڈنا، کھرلیاں بیلیاں کر چھڈیاں نیں اگلیاں۔ اوئے، پانی ڈاہ رہیا جے، ہن احمد صاحب جیہڑا نا پٹھے پاؤن لگ گئے نیں۔ لوا تے ہور تیرا ہی سڑیا۔ او مینوں نہ، اوئے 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 اوئے، مندھ گئے۔ ہن جیہڑا نا دوجی واری پٹھے پاؤن لگ گئے مجھاں نوں، پانی ڈاہ رہیا۔ ہن پٹھے پانے نیں، فیر ایہہ لے کترنے نیں، شہاب صاحب جا کے ہن پٹھے پئے وڈھدے نیں، دودھی صاحب نوں ددھ دے چھڈیا، دھاراں شاراں کڈھ کے ہن پٹھے پاؤن لگے نیں احمد صاحب۔ اسی نالوں نال مگرے چکانے آں، کم کرنے آں۔ اج شہاب صاحب نوں ول پیا، جیہدے واسطے جیہڑا نا میں آکھیا میں وڈھنا، پر میرے کول جیہڑا نا صحیح ستھرے نہیں وڈھی پئے جاندے۔ چیک کرو جیہڑا نا تھلے ہی تھوڑے تھوڑے رہندے نیں۔ بڑا جیہڑا نا شہاب صاحب ہی وڈھن دے اوکھیاں سوکھیاں ہو کے۔ اگے کیہڑا توں وڈھ کے دینا؟ تے ہور اج اوکھیاں سوکھیاں ہونا ہی نا۔ ہائے۔ نہیں کیتا۔ بیلنس رہنا ہوندا نا، اوکھا تے کوئی نہیں۔ میں بھلا کیوں نہیں جاچ سکھدا؟ میں بھلا کیوں نہیں جاچ سکھدا؟ جے جاچ سکھ لو نا، فیر مینوں وڈھنی پینی۔ تینوں اونج ہی نہیں آندی۔ نہیں، نہیں، مینوں آ جاندی اے، میں جان کے نہیں سکھدا۔ ویکھاں اج تے ککھ وی نہیں وڈھیا۔ دوجا سٹالا ہوندا نا، ہن میں پھیر ہنا۔ چیک کرو، شہاب صاحب نے کنے پٹھے وڈھ چھڈے نیں، طیب ہوراں پٹھے کتر چھڈے نیں۔ تے باقی اج سی جمعہ، تے سکولوں آ کے جنی کو روٹین وہان ہوئی اے، تہانوں وہائی اپنی اج دی۔ تے باقی ہن شہاب صاحب پٹھے پئے وڈھدے نیں صبح واسطے۔ کل اے مینوں سکولوں چھٹی، کل والا ولاگ تہانوں پوری روٹین لبھے دی۔ کل والا ولاگ لازمی ویکھیو۔ ادھر چیک کرو، کیارے اپنے مک گئے نیں، شام پے چلی اے، روزہ کھلنے the time ہو چلا اے۔ ادھر شہاب صاحب جیہڑا نا اج تھوڑے وڈھے نیں، اگے جیہڑا نا اس ٹائم نوں ریڑا وڈھ گھتیا ہوندا اے۔ تے اج مینوں شاید کہ صبح وی وڈھنے پینے نیں۔ شہاب صاحب دی دھون نوں ول پیا، نال کم شم کرا رہے آں۔ میں وڈھاں فیر؟ میں وڈھنا۔ اُرے لیا ویکھیں، میں ڈرائیور بندہ، میں جان کے نہیں وڈھدا۔ سلو ہے نا، اک منٹ۔ آ ویکھ۔ توں مارنا سپیڈ، سپیڈ مار کے توں خراب کرنا اوئے۔ پھڑ کے دے۔ انج آرام نال کھچ۔ آرام نال انج کھچ۔ باہواں تے لک کٹھا، انج کٹھا بجھ کے پاؤنا انج پورا۔ انج۔ تے پہلاں میں ہی وڈھدا ہوندا ہاں کہ ایہہ انج تے ہن تے میں چھڈ چھڈے۔ سیریس ہو کے کر۔ اُرے لیا۔ کھلو جا۔ وڈا ڈرائیور۔ مینوں ایہہ جاندا نہیں میں کڈے ودھیا وڈھنا۔ وڈھ بیٹھی ایں۔ سارا کم اج میرے کولوں کراندا پیا۔ پھڑو۔ حویلی نہ صاف کردا تے ایہہ ہن بتھیرے وڈھ۔ ہلو، پکڑو کیمرہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اکو واری پرات لیا نا، تھوڑی کر کے لیا ذرا۔ چلو بس کرو۔ اک منٹ۔ اوئے اینے آ ہن صحیح، اتوں صحیح تے کر نا فیر۔ جیویں صحیح نہیں۔ اتوں وڈے نیں جیہڑے تیلے لمے نا، ذرا اوہناں نوں داتر مار۔ وی نہیں صحیح، نہیں تے ایڈے ایڈے پٹھے تے میں کلیاں وڈھ۔ ہن فیر نہیں صحیح تے ہن وڈھنے تے ہے نہیں کہ چھڈ دینے نیں۔ لو، تھوڑا نال نال اگانہہ وی ہویا کر نا، آپ پچھاں رہ جانا، داترا اگانہہ ٹر جاندا۔ کوئی کم ہو جانا ای اج۔ توں پیر نہ وڈھ لئیں اپنا، میں اک واری وڈھ لیا سی۔ ہیں؟ ہاں۔ چل بس کر، بہت ہو گیا بیٹا۔ آہ ویکھو جی، ایہہ ایہنے ٹرک پاڑیا، ہن کیمرے چ دسدا ای نہیں پیا والے۔ ویکھیا کیمرہ میرے سی نال دا سیانا وے۔ ایتھوں نہیں پتہ لگدا۔ کیمرے میں نظر نہیں آتا یہ کام۔ کیمرے چ تیرے وڈھے تے میرے وڈھے اکو نیں۔ آہ میری ڈھیری اے، ایہہ شہاب دی اے، باقی ساڈیاں شہاب دیاں نیں۔ پچھے اوتھے وی میں کوئی دو ڈھیریاں وڈھیاں ہن۔ ویکھیا مینوں جاچ اوکھی اے۔ ڈھیری وڈھی سی، اوہ وی میں صحیح کیتی سی۔ میں صحیح وڈھ لئی۔ ہاں، توں اونجے پیا آہنے۔ زور لائی دا نا، زور نہیں لاندا۔ ہن تے پے چلی اے شام، روزہ کھولنے the time ہو چلا اے، بھکھ لگ چلی اے مینوں وی۔ اگے روز صبح تک ریڑھا وڈھ کے کتدا تے کل مینوں چھٹی اے تے میں آکھیا ویہلیاں رہواں تے اج ریڑھا ای نہیں ہویا سی پورا۔ اک پال ہوئی ہونی اے مساں۔ تے ترے کو پالاں لائی دیاں نیں۔ ایہہ لے بئی، سارا سامان تینوں دے کھڑیا۔ اج ٹائم نہیں لبھا تے مجنو نوں جیہڑا نا باہر کڈھ کے نہیں نویں کھرلی تے بنھیا۔ کل مجنو نوں، اوئے ہوئے ہوئے ہوئے، بنٹی پتہ نہیں کدھر بھج پئی اے۔ کوئی کتا ویکھ لیا ہونا س۔ تے باقی جے کل ٹائم لبھا، بلکہ کل ویہلے ای ہوواں تے کل مجنو نوں نویں کھرلی تے ضرور بنھ کھڑدا اے۔ تے تہانوں کل دی روٹین کل شیئر کراں گے۔ باقی شہاب تیرے کول نہیں وڈھے گئے، تیاب نوں آپوں آؤنا پیا اج۔ کوئی حال نہیں، میں وڈھنا فیر۔ میں دوجا نواں داتر لیاندا، داتر بھیڑا سی اس ٹائم۔ ایہہ دو ڈھیریاں فیر میں آ کے لا کھڑیاں نیں۔ ویکھیا فیر میری سپیڈ۔ کیمرہ پھڑ ویکھیں، فیر کیمرے نال چوکھا اثر ہوندا۔ کیمرے نال ککھ نہیں ہوندا۔ ہاں بھئی، کم ہو گیا۔ کوئی ادھی کو ریڑھی پٹھے ہو گئے نیں، باقی ادھی ریڑھی صبح وڈھاں گے، صبح جوترا لین جاں گے۔ باقی ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔